السلام علیکم۔ تہاڈا ویر شفقت باری، میں صدقے میں واری۔ وڈیاں آہندے بھئی کھاؤ من بھاندا، ہنڈاؤ جگ بھاندا۔ میں گل کرن لگیا پیسے دولت دی۔ ایتھے ساڈے کول ہوندا کی اے کہ کوئی مر جاوے تے نویں جتی، نواں سوٹ سوا کے تے مڑ اوتھے جا کے غریب غربے دا دل دکھانے آں۔ تے جنہاں دا مریا پیا ہوندا اے، اوہ تاں اگے ای دکھی نیں۔ مرن والے دے گھر تاں چلھے چ اگ وی نہ بلے، اسی اوہناں دے ہتھوں دو دو واری بھاجی لے تے کھانے آں۔ میں تینوں دساں، اوتھے اسی پیسے دی نمائش کر کر کے، اوہ مڑ ہوندا کی اے، جنانیاں گھر آ تے آہندیاں نیں، ہاں نی، فلانی دا سوٹ کڈا مہنگا سی، اوہ سوہنا کڈا سی۔ غریب دا دل دکھیا؟ ڈاڈھیا، ایتھے دنیا تے نا وڈا سیاپا تے دکھ والی گل ای ایہہ اے بھئی ہر شے نوں، زندگی نوں اسی پیسے نال ماپی تولی جانے آں۔ اللہ نہ کرے توں بیمار ہو جاویں، تے کی گل اے، تینوں پیسہ بچا لیسی؟ نہیں، تینوں اللہ شفا دینی اے، غریباں دی دعاواں نے تینوں بچانا اے۔ سیانے آہندے نیں بھئی پیسہ اگلے پچھلے پہر دا پرچھاواں اے، ایندا مان نہ کریں۔ غریب وچارا تاں اگے ای سارا دن سوچاں چ لگ جاندا اے۔ بھئی اوہ متھے تے ہتھ رکھ رکھ کے اوہی تھک جاندا اے۔ جے ہک ویلے اس نہیں رکھیا، سلام نہیں کیتا تے آکھیا غریب دا دماغ خراب ہو گیا۔ نہیں بھلیا لوکا، اوہنے سلام کر کر کے تیرا دماغ پیسے والے دا خراب کر چھڈیا۔ تینوں مڑ جھاکھے پوندے نیں سلاماں دے۔ تے اوہ تاں وچارا 800، 1000 روپے دا مزدور اے، ویلے گیا مستری پچھے۔ تے اوہ سوچاں دے وچ، مستری سیمنٹ منگدا اے، اوہ اٹاں لیا دیندا اے۔ اوندا عقل ای پیسے دولت والے نے غریب دا کڈھ لیا۔ اوہ گل کوئی پچھنی ہوندی تے جواب اوہنے کوئی دینا ہوندا اے۔ ایتھے میاں اوہ گل ہوئی پئی اے بھئی اگے نا اوہ پنڈاں دے وچ پہرا لگدا ہوندا سی تے اوہ دو بندے پہرا دیندے پئے سی تے رات نوں پولیس پتہ کردی آئی تے پولیس دا ڈر وی بڑا ہوندا سی۔ اوہ جس لے آیا نا پولیس والا تے اس پچھیا بھئی کی ناں اے تیرا؟ آہندا میرا ناں فیض اے۔ اوہنے آکھیا کون ہوندے نیں؟ آہندا جی اسی مستری آں۔ تے اس آکھیا بھئی پتر کیندا اے؟ اکھے اسے جڑوئے دا۔